قاری عثمان صاحب سے التماس ہے تین چار منٹ کے لیے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ایڈیٹ الاسلام دی جواب نہ دیو ماشاءاللہ. تواڈے کول بلبلے قرآن خطیب پاکستان مولانا اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تشریف فرما. ایڈے ایڈے وڈے خطیبہ نو سننا تے پھر سلام دا جواب ڈلا جا نہیں. میں نے عرض کیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم. جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا. آنے والا جائے گا صبح ہو گیا یا شام گیا. اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. حمد و ثنا اللہ رب العزت واسطے, درود و سلام آقا دو جہاں پیغمبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے. میرے پیارے پیارے بھائیوں, محترم ساتھیوں, زیوکار علماء کرام, دعا ہے کہ مالک الملک اے تبلیغی اور اصلاحی پروگرام نو اللہ اپنی بارگاہ جزیلہ رفیہ دے اندر مقبول و منظور فرمائے. پیارے بھائیو, صرف دو چار منٹ دے اندر اپنی بات نو کلوز کر کے تے مولانا نو اسی مائک فارغ کر کے دینے ہیں اللہ دی توفیق نال. آؤ توجہ فرمایا جے, ایک مسافر عرض کرنا ہے, اے دنیا خانہ ہے, سفر خانہ ہے, ہر ایک نے تو جانا ہے. جس طرح محترم و مکرم محمد وقاص دنیا تو چلا گیا, میں تو بھی ان قریب جانے والے ہاں. آؤ توجہ فرمائیے, اللہ دے قرآن بنے میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا. اللہ دے نبی علیہ السلام فرماندے نے, صحابیو, دو بندے اللہ دے دربار اندر پچھتاندے نظر آنگے. صحابہ عرض کردے نے, اللہ دے نبی جی, وہ کیڑے کیڑے لوگ ہونگے جڑے اللہ دے دربار اندر پچھتانگے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے, صحابیو, گنہگار بندہ بھی اللہ دی عدالت اندر پچھتائے گا, نیک بندہ بھی پچھتائے گا. صحابہ عرض کردے نے, اللہ دے نبی, گناواں والا بندہ تے پچھتاوے پچھتاوے, مگر نیک بندہ کیوں پچھتاوے؟ میرے نبی فرماندے نے, صحابیو, نیک بندہ اس واسطے پچھتاوے گا جدو اللہ دی عدالت دے اندر, رب دے دربار دے اندر ایویں چھوٹی چھوٹی نیکی دا اتنا زیادہ مول پیندا نظر آئے گا نا. وہ آکھے گا, اللہ, اگر مینوں پتہ ہوندا ایک گلاس پانی دا کسے مسافر نو پلا دینا تے اللہ اتنا بڑا اجر ملدا ہے, اللہ, میں دنیا اندر ود ود کے نیکیاں کیوں نہیں کما لیندا؟
گنہگار اپنے پورے عملوں دی وجہ تو پچھتائے گا اونوں جہنم دکھا دتی جائے گی شولے مار دی اگ ویکھے گا نا او تو قران نے نقشہ کھچیا ہے نا بات اختصار نال کریے نا اللہ دا قران بولدا ہے او دو اے جناب گنہگار تے اللہ تے او دے رسول دے نا فرمان آکھن گے نا آکھن گے ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون. اے اللہ سونے دنیا اندر دوبارہ گھالنا میں نیکیاں کما کر کے آواں نیک عمل کر کے آواں. ایتھے مولانا نے ترجمہ کیتا ایسے آیتا کہ رو رو کیسن دنیا اندر رو رو کیسن دنیا اندر بھیج ربا اکواری من قرآن حدیث نبی دی کریے تاب اداری حکم ہو سی گن دنیا اندر ہر کس مول نہ جانا وچ جہنم سخت عذاباں دائم تیرا ٹھکانا کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. کہ ہم یوں تھے فرس کے دیوانے